ਹੁਣ ਸਾਡੇ ਕਹਿੰਦੇ ਸਿਬਾਂ ਦਾ ਵੀ ਕਿਰਦਾਂ ਦਾ ਵੀ ਜਾਇਜ਼ਾ ਲਵੋ ਸਵਾ ਮਿੰਟ ਸਲਾਹਉਦੀਨ ਯਾਕੂਬੀ ਦੀ ਤਕਰੀਰ ਸਵਾ ਮਿੰਟ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਹਾਂਜੀ ਜਲਦੀ ਫਿਰ ਤਿੰਨ ਸ਼ੇਰ ਆਫ ਸਾਹਿਬ ਦੇ ਚੰਡੇ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਇੱਕ ਬੰਦਾ ਲੱਗੇ ਦੋ ਦੋ ਤਿੰਨ ਦਿਨ ਆਦਾ ਹੀ ਬਣੀ ਜਾਵੇ ਹਾਂ ਜੋ ਕਾਇ ਸਾਹਿਬ ਦਾ ਆਰਡਰ ਹੈ ਪੂਰੀ ਰਾਤ ਦੇ ਤਮਲ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰੀ ਰਾਤ ਅੱਗੇ ਹੋਲ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਰਹਿ ਤਾਂ ਹੁਣ ਹੋ ਜਾਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੋਈਦਾ ਮੈਂ ਤੇ ਕੈਸਰ ਮਹਿਮੂਦ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਚੌਹਾਨ ਸਾਹਿਬ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਬੰਦਾ ਸਾਡਾ ਜਿਹੜਾ ਮੇਨ ਜਲਸੇ ਵਾਲਾ ਹੁਣ ਮੈਂ ਦਾਵਤ ਦੇਵਾਂਗਾ ਮੁਹਤਰਮ ਸਲਾਹਉਦੀਨ ਯਾਕੂਬੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮਹਿਕ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਔਰ ਆਪਣੇ ਖਿਆਲਾਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ السلام عليكم ورحمة الله وبركاته نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله شريك لي درود سلام جناب محمد رسول الله صلى الله عليه وسلم کی سات گرامی پہ او معزز سامعین نماز دین کی شرط ہے اگر اس میں کچھ کمی ہو تو سب کچھ نامکمل ہے نماز مومن کی معراج ہے نماز آنکھوں کی ٹھنڈک ہے نماز اللہ سے کلام کا ذریعہ ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین العبد وبين الكفر ترك الصلاة آپ صلی اللہ علیہ وسلم نے جس چیز کی وصیت فرمائی وہ نماز ہے فرمایا الصلاة الصلاة لوگو نماز کی فکر کرنا نماز کافر اور مومن کے درمیان میں فرق کرتی ہے قیامت والے دن سب سے پہلے نماز کے بارے میں پوچھ جائے گا اللہ تعالی ہم سب کو پانچ وقت کی نماز پڑھنے کی توفیق عطا فرمائے السلام علیکم ماشاءاللہ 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 اے حضرت مولانا قاری محمد یعقوب صاحب فیصل آبادی انہاں دا حساب زیادہ دعا فرماؤ اللہ اس بچے نو دین دا عالم بنائے ہن میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم واسطے دعوت دیواں گا حافظ شاہد مٹھو صاحب جو کہ قاری صاحب دے نال تشریف لے آئے نے او دو چار اشعار اپنے پیش کردے نے حافظ شاہد مٹھو صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ صحیح مسئلہ اللہ دی توفیق نہ علماء کرام میرے سر دا تاج تشریف فرما نے میں استاد محترم دے حکم دے مطابق تین شعر سنانے نے دو تین شعر ربائی تو بعد انشاءاللہ تین شعر جلدی جلدی نال تانوں سنانی ہے ٹائم بہت زیادہ ہو گیا ہے جڑا بندہ اپنے مسلمان بھائی دا مکمل سلام سن کے او دا مکمل جواب دیندا ہے اللہ تعالیٰ اس بندے دے نامہ اعمال اندر اسی ٹائم 30 نیکیاں درج کر دیندے نے سلام دا جواب بڑی محبت نہ پیار نہ سجا ہاتھ چوکے دیو ذرا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماشاءاللہ میرے استاد محترم بین الاقوامی شہرت یافتہ مبلغ بلبل قرآن قاری محمد یعقوب صاحب فیصلہ آبادی دا انشاءاللہ بڑا عالمانہ پر تاثیر خطاب ہوئے گا چند اشعار میں ایک ہی نعت اندر نبی پاک دی شان بیان کرنی نبی پاک دے پہلے صحابہ دی شان بیان کرنی امی عائشہ دی صدیقہ دی شان بیان کرنی اہل بیت دی شان بیان کرنی ہے ذرا محبت نہ پیار نہ سماعت فرمانا اللہ کو دعا کردا اللہ جتنے اللہ قرآن و حدیث سن واسطے آگے نے میری ماواں بہن اللہ تشریف لے کر کے آ گئیاں نے میاں باقر رحمت اللہ علیہ والی دعا کر دینی چاہنا اللہ سانو سارے نو زندہ رکھی بڑی شان نال اللہ ماری تے پختہ ایمان نال ذرا توجہ کرنا شاعر کی کہندا ہے जेदा सारा जग परवाना है जेदा ऐ सारा जग परवाना है जहरा का वो बाबा है हसनैन दा नाना है محبت نال بولنا ہے سجے کھبے نہیں میں جانا چاہنا نعت سنانی ہے نعت سنانے واسطے آیا تقریر کرن تے نہیں آیا میں نعت سناواں گا زہرا کا وہ بابا ہے
حسنین دا نانا اے اگلا شعر اس تو بھی کمال ہے اللہ دی توفیق نا کیا بات مدینے دی کیا بات مدینے دی خوشبو وچوں خوشبو وکھری ساڈے نبی دے پسینے دی ساڈے نبی دے پسینے دی اور اگلا شعر میرے کو جڑ گیا میرے استاد جی دیاں دعاواں دے نال نبی پاک دے ماشاءاللہ ماشاءاللہ خطیب پاکستان قاری عبدالغنی محمدی صاحب اللہ تعالی مکہ مدینے دی زیارتاں نصیب فرمائے ذرا توجہ کرنا میں نبی پاک دے روضہ پاک نو دیکھ کے لکھیا اے کہ میرے آقا جی ماشاءاللہ قاری عرفان اللہ گل صاحب اللہ تعالی ماشاءاللہ قاری عرفان گل صاحب دے اس مرکز نو اللہ رحمت دی دنیا تک آباد و شاد فرمائے ذرا توجہ کرنا نبی پاک دے روضہ پاک نو دیکھ کے میں کی لکھیا اے کہ میرے آقا جی دربار الگ تیرا پوری دنیا دے درباراں وچوں میرے آقا جی کہ دربار الگ تیرا جبریل تیرا خادم غلام ہے جگ تیرا پھر میں کیوں نہ تین شیر پار دے ماں تین شیر حسن بے مثال ویکھ کے آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمینہ دلال ویکھ کے او دائیاں بھی حیران رہ گئیاں او دائیاں بھی حیران رہ گئیاں کیوں اوٹنی دی چال ویکھ کے اوٹنی دی چال ویکھ کے آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمینہ دلال ویکھ کے اور دوسرا شعر آ گیا امی عائشہ دی شان آ گئی ذرا توجہ کرنا حورانو بھی رشک آ گیا حورانو بھی رشک آ گیا امی عائشہ دا رومال ویکھ کے امی عائشہ دا رومال ویکھ کے آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمینہ دلال ویکھ کے آخری شعر بڑی محبت ہے پیار والا نبی پاک دے سارے صحابہ دی شان سنو قرآن دے وچوں اللہ دے فضل دے نال ہاتھ چوک کے گواہی دینی ہے کیمرے والے میرے بھائی نوٹ کریں گے صحابہ دی شان سن کے صحابہ والے بولن گے انشاءاللہ اللہ سہنا اے بھی شعر میرے کو جڑ گیا اللہ سہنا اے راضی ہو گیا اللہ سہنا راضی ہو گیا ہاتھ اٹھا کے صحابہ دے اعمال ویکھ کے ماشاءاللہ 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 آجو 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 دل جمی کے ساتھ حضرت قاری صاحب کا خطاب سنیے گا
اہل حدیث کا اسٹیج ذمہ داروں کا اسٹیج ہے. ابھی مٹھو صاحب میرے عزیز ان سے پہلے بچوں نے جو گفتگو کی تنقید کے لیے نہیں، الحمدللہ میں تحسین کے لیے حاضر ہوا ہوں. رسول اکرم صلی اللہ علیہ وسلم درِ یتیم تھے، جیسے ہی آپ کی ولادت کی خبر ملی ابو لہب کو، اپنی لونڈی سویبہ کو اسی خوشی کے اندر، ابھی دیکھا نہیں تھا کائنات کے امام کو، اسی خوشی کے اندر کہ آپ کے دنیا سے چلے جانے والے بھائی کے گھر میں اللہ نے بیٹا عطا فرمایا ہے، تو اسی وقت سویبہ نامی لونڈی، اکثر لوگ صوبیہ کہہ دیتے ہیں، اصل نام ہے سویبہ، سویبہ کو آزاد کر دیا. تو ہمارے بعض شعراء والشعراء یتبعہم الغاوون یہ کہتے ہیں جی سب کے نصیبے جاگ گئے، پھر بی بی حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ کی باری آئی تو آقا علیہ السلام کو لیا، تو کہنے لگے ڈاچی کو جب دوڑتے ہوئے دیکھا تو شعروں میں کہتے ہیں نا کہ جسے آپ نے چھوڑ دیا یتیم سمجھ گئے، میں لے آئی دلوں کا حکیم سمجھ کے. اس سے اکثر یہ سمجھتے ہیں یا سمجھاتے ہیں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم بڑے غریب تھے، استغفر اللہ معاذ اللہ، ساری کائنات مل کر بھی آقا علیہ السلام سے امیر نہیں ہو سکتی. یہ بات ذہن میں رکھ لیں کہ جس کے گھر میں صدقے کی تھوڑی سی چاندی موجود تھی، چند اوقیا، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہتی ہے کہ آقا علیہ السلام آرام نہیں فرما رہے تھے، بار بار مسجد میں جا رہے تھے. تو میں نے پوچھا وجہ اور سبب کیا، تو آقا علیہ السلام نے ارشاد فرمایا یہ صدقے کی تھوڑی سی چاندی ہے، میں بار بار اس لیے جا رہا ہوں کہ جو بھی اس کا حقدار ہے اسے دے کر پھر آرام سے آ کے لیٹ جاؤں گا. دوسری بات، اما جی آمنہ، اس وقت جب بی بی حلیمہ سعدیہ کو آقا علیہ السلام دیئے تو بی بی حلیمہ سعدیہ کے نصیب بہت بڑی بات ہے کہ جاگے تھے. اما جی نے گھر کے اندر جو کچھ تھا اکٹھا کیا، رومال میں ڈالا، پھر ایک ایک چیز کو تلاش کر کے جو کچھ گھر کے اندر تھا وہ لا کے رکھ دیا تھا، اور بڑی دولت ساتھ لے کر کے بی بی سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ گئی تھی. اس لیے یہ لفظ جو ہے نا کہ استغفر اللہ معاذ اللہ، وہ یتیم نہیں وہ در یتیم ہے، ان کے حوالے سے یہ الفاظ کہتے ہوئے احساس کیا کریں، اللہ سمجھ اور برکت عطا فرمائے. جزاک اللہ ماشاءاللہ. میں تمام دوست احباب دا مشکور ہاں جو اپنا قیمتی وقت نکال کے تشریف لے آئے، خصوصاً علماء کرام اور مقامی علماء کرام، اور تسی سارے دوست احباب، اور جنہ دوست احباب نے میرے نال تعاون کیتا ہے مالی لحاظ نہ اور نال وقت گزارے ہے، اللہ تمام دے مال جان رزق اندر برکت پیدا فرمائے. اور میں سمجھنا سارے ہی اسی بھگتے گئے ہیں، تے ساڈا میرا ایک بچہ ہے سٹوڈنٹ ہے شازل عبدالستار، پائی عبدالستار صاحب نے علماء واسطے کھانے دا انتظام کیتا ماشاءاللہ، شام تو لا کے اے بچہ بھی تے دا والد بھی علماء اکرام نو کھانا پیش کر رہا ہے. ایک صرف ادھے منٹ واسطے میں انہوں دعوت دیواں گا میک تے آئے اور وہ بھی اپنے خیالات دا اظہار کرے. شازل عبدالستار جلدی آئے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جو تر پاتی ہے دل میرا وہ صورت ہے محمد کی، جو تر پاتی ہے دل میرا وہ صورت ہے محمد کی. مسلمانوں کو جب جنت کے دروازے پہ روکیں گے حکم ہوگا کہ آنے دو، وہ امت ہے جو تر پاتی ہے دل میرا وہ صورت ہے محمد کی.
کی کسی کافر نے پوچھا تھا خدا کی کیسی صورت ہے تو پردے سے آواز آئی وہ صورت ہے محمد کی جو تر پاتی ہے دل میرا وہ صورت ہے محمد کی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ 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 ماشاءاللہ. ہن بلا تاخیر دعوت خطاب دیواں گا قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد یعقوب صاحب فیصل آبادی. قاری صاحب کو جس دن میں ٹائم لیا سی میں قاری صاحب اگے گزارش کیتی سی تساں بیان کرنا ہے عظمت والدین اور لوری سنانی ہے. اے میں ڈائری دے نال لکھوائی سی قاری صاحب نو. ہن قاری صاحب دی مرضی ہے سٹارٹ اندر سنا دین یا اینڈ تے سنا دین تے تسی ذرا قاری صاحب نو اپنی بیداری دا ثبوت دیو. نعرہ تکبیر ہاتھ چوک کے بھائی. نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا قاری محمد یعقوب صاحب فیصل آبادی. ہاں جی رکاوٹ ہوئے گی انشاءاللہ روز کا تجربہ ساڈا ٹھیک ہو گیا. اے ذرا کرسیاں حضرت اے کرسی تے آن کے کسی نے یا کرسی چک دے اتوں ماڑ تھوڑی جی کرسی ادھر کر کسی ادھر کر میرے سامنے مینوں نظر آو ادھر نہیں اے کرسی چک کے تھلے رکھ دیو اے کرسی چک دیو چلو اے دے. ہاں جی ماشاء اللہ ٹھیک ہے میں کر لوں گا ان شاء اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. او پتر تسی اگے ہو جاؤ ذرا تسی اگے ہو جاؤ دونوں بیٹا تسی اگے ہو جا اگے ہو جا نا ذرا تسی مینوں اے دے پیچھے نظر نہیں آنا بندے اے جڑے بتی دے پیچھے ہون گے اے ٹرک دی بتی دے پیچھے لگے رہے آو ذرا ماڑے جے ادھر ہو جاؤ نا ذرا مینوں نظر آنا چاہیے بندہ ہر بندہ ادھر تے نہیں کوئی بیٹھا کرسی دے پیچھے تسی اگے ہو جاؤ کرسی ادھر کرو ذرا نہیں نہیں اے بالکل ترمیم کرو نا تھوڑی جی. ہاں جی یہ تو نہیں پیچھے لکے بیٹھے رہو پہنوں کی پتہ ستے ہو کے جاگ دیو میں تو جاگ دیاں والی گل کرنی جی. ماشاء اللہ ماشاء اللہ. وہ یار اپنا رانا محمد عمر صاحب کتنے نے رانا محمد عمر ادھر آ جا میرے کو یار تیری مہربانی میرا میزبان ہو کے ہاں جی پھر پیچھے لکیا رہے میں تو گل ٹھیک نہیں. ہاں جی ماشاء اللہ ادھر ادھر تشریف رکھے ماشاء اللہ جی جزاکم اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نہیں نہیں آواز نہیں آئی آواز اگر آندی میرے مطلب دی تو میں دوبارہ تہن سلام نہ کہندا. نیکیاں نے جنیاں مرضی کمائی جاوے میں اللہ دے بندے ہو تہن سنیا ہی نہیں پتا نہیں میں کیا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تیرا شکر ہے الحمدللہ ثم الحمدللہ کہ بندے جاگتے نے اج تک جی. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا
تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ما إك باغ بهشت دا بوٹا تے ما يو ٹنڈی ما إك باغ بهشت دا بوٹا تے ما يو ٹنڈی در در دھکے پین انانو مر ججنا دی ماں واقعی ماں جیسا کوئی نہیں بولو ماں جیسا کوئی نہیں ماں جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت ماں دی کسے بازاروں کسے شہر وچوں نہیں لبدی عظمت ماں دی اونج تے لکھاں بھائی میرے جناب محمود کیسر صاحب کیسر محمود چوہان صاحب میرے ویر ادھر تشریف رکھو ہاں جی ادھر ویکھنا ماں جیا غم خار نہ کوئی اج دا میرا آواز اونوں تے سمجھ آئے گا جدی ماں دنیا تو چلی گئی ہے جدا والد دنیا تو تشریف لیا گیا ہے جنہاں دے والدین موجود نے عظمت والدین مقام والدین والا بیان تے انہاں دے اتوں دی لنگدا چلا جائے گا سمجھ آندا ہی نہیں اے جناب نعمتاں اجدیاں نے جنہاں نے زندگی اندر کدی اپنی اولاد کولو کوئی مطالبہ ہی نہیں کیتا سوائے دعاواں دین دے انہاں واسطے تہجد پڑھ پڑھ کے دعاواں کرن دے انہاں دیاں خیراں منگن دے علاوہ اور کوئی گل کیتی نہیں ہے الغرض ماں جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت ماں دی کسے بازاروں کسے شہر وچوں نہیں لبدی عظمت ماں دی اونج تے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اتے پر کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر بھاوے زمانے دا لکھ ولی ہوئے پر نہیں ماں دے پیراں دی خاک ورگا ماں رخ ہے جنت دے باغ وچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر جے کر عوض کوثر دا مزہ
چکھن آئی پیر دھو کے ماں دے پی لیا کر اللهم صل على محمد وعلى آل محمد دل ٹھر جائے کلیجے ٹھنڈ پہ جائے اگر درودان دی چھنڈ پاؤگے نا اللہ منہ وچ کھنڈ پا دے گا جی جی شاید کلن لگ جاندے نے منہ وچ تو آقا دا نام آندا ہے وعلى آل محمد میرا تو دل کردا ہے میم جڑی شاد والی ہے نا اوتھے غنا کاری مختلف کاریاں دی آرا نے انہاں دے اقوال نے ایک الف دی مقدار لمبا کیتا جا سکدا ہے دو تین چار بعض کاریاں دے نزدیک سات الف دی مقدار گنے نو لمبا کیتا جا سکدا ہے تے دل انج کردا ہے ہونٹ جفی پان میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی دے نامے نامی اسم گرامی دی میم تے وق ہون دا نا ہی نہیں لیندے بس یہ بہت ہی بجرا جی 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 وعلی آل محمد دل ٹھر گیا وبارک وسلم وصلی علی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادہ دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے بولو پتھر مارنے والوں کو ہاں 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 دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ و بولو سی صلی اللہ علیہ و آلہ گل سمجھی تین واری دہرایا نا تاکہ پتہ چل جائے سونے کل لوگ انج نہ آکھ دے پھرن اوتے جی آل نو من دے کوئی نہیں اللہ دے فضل نال انشاءاللہ تسی جواب دے سکو گے غور نال بیٹھے ہو گے نا سنیا نا تے اگر توجہ نال ذہن چ گل نو بٹھایا تسی کہہ سکدے ہو او سونے ہو ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی پئی ہے آل رسول نو آل بیت نو کیوں جی ساڈے ایمان چو کڑ دیتا جائے ایہو جا ایمان جنت وچ نہیں لے جا سکدا سمجھ لو نا صلی اللہ علیہ و ہن تے یاد رہے گا کہ اجے بھی بھول جاؤ گے ستے ہو گے جاگ دے بولو جاگ دے پے ہو ستے ستے بندے بلا ہاتھ کھڑا کرن خان ماشاءاللہ استاد جی کہندے دے سن ہن تے تانوں یاد ہی ہو گیا استاد دا یاد ہی اتنا کروایا ہن نہیں کو کردا استاد جی کہندے ایک واری ادھیا نال زیادہ کھڑے کر دیندے جی اکثر سارے ہی بندے جدو اگے ہن تے جناب ہے جمدیاں پودا بھی ماشاءاللہ ای بڑے چلاک تے ہوشیار نے ہن تے گل استاد جی دور سی نا یقین جانو ادھیا نال بہتے بندے ہاتھ کھڑے کر دیندے استاد جی کہندے نے کئی بندیاں نوں سمجھ نہیں آئی فرمایا کردے سن ہاں جی ستے ستے بندے بلا ایک واری پھر ہاتھ کھڑا کرو گا ہاں جی پھر ادھے پھر کر لیندے اللہ اکبر اللہ ماشاءاللہ اللہ تعالیٰ تہاڈے اس پیار نو قبول فرمائے ذہن حاضر کر کے بیٹھے ہو پھر تمہید نہیں پھر تمہید اج نہیں کیوں جو میرا تے دے اندر کوئی ایک فیصد بھی سب تو پہلے میں اللہ دی مہربانی ہاں جی مغرب دی نماز دے ٹائم اسی ایتھے پھر دے سا اللہ دی مہربانی دے نال اس واسطے اسی کدی انج نہیں مصنوعی پروٹوکول بناندے پھریے میرے پیارے بھائیو ہاں جی اسی تے بڑے ٹائم نال آئے ہوں لیٹ کیتا تے تسی کیتا ہن لیٹ ہو گئے ہاں ہاں جی تے ایدے اندر بھی میرا قصور ہے اچھا میرا چلو قصور نہیں تے ہونی تہاڈے تے نیکی کر دئیے کہ ایتھے ہی دعا کر لئیے تے نیکی ہے نا تہاڈے نال اچھا اے بھی نیکی نہیں چلو اے بھی نیکی نہیں کرن دیندے اچھا پھر ٹھیک ہے انج تے انج پھر گل پیا ٹول بجان والی گل لو جناب اللہ اکبر تمہید نہیں بیان ہی بیان ہوئے گا انشاءاللہ عظمت والدین دا یعنی بیان ہوئے گا ایدے اندر قرآن ہی قرآن ہوئے گا سننا ذرا قرآن سن دیا سوارش
ਸਿੱਖ ਤਾਂ ਜ਼ਿਆਦਾ ਨੇ ਲੋਰੀ ਵਾਲੀਆਂ ਘੱਟ ਨੇ ਚਲੋ ਜੇ ਸੁਣਾਈ ਤੇ ਸੁਣਾਈ ਨਹੀਂ ਤੇ ਵੈਸੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਵਾਦਾ ਲਿਆ ਸੀ ਤੇ ਨਾਲ ਡੈਰੀ ਤੇ ਲਿਖਵਾਇਆ ਸੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਲਿਖੋ ਜੀ ਹੈ ਜੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਵਾਲਦੈਨ ਤੇ ਨਾਲ ਜਮਾ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਪਾ ਕੇ ਪਲੱਸ ਲੋਰੀ ਹੈ ਜੀ ਇਹ ਲਿਖ ਦਿਓ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਡੈਰੀ ਤੇ ਲਿਖਵਾਇਆ ਕਾਰੀ ਇਰਫਾਨ ਸਾਹਿਬ ਗਿੱਲ ਨੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਰਹਿਮਤਾਂ ਫਰਮਾਏ ਇਹ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰ ਤੇ ਮੁਹੱਬਤਾਂ ਚਲੋ ਜੇ ਤੁਹਾਡੇ ਚ ਕੋਈ ਸਾਥ ਸਤ ਬਾਕੀ ਰਿਹਾ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਤੇ ਮੈਂ ਲੋਰੀ ਵੀ ਸੁਣਾ ਦਿਆਂਗਾ ਚਲੋ ਤੇ ਮੁਖਤਸਰ ਜਿਹਾ ਬਿਆਨ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਟੇਜ ਦਾ ਖਤੀਬਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਐਵੇਂ ਨੀ ਪਾਣੀ ਚ ਮਧਾਰੀ ਪਾ ਕੇ ਰੱਖਣੀ ਤੇ ਜਨਾਬ ਲੋਕਾਂ ਨੂੰ ਉਕਤਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਇਹ ਬੰਦੇ ਚ ਹਾਲਾਂਕਿ ਮੇਰੀ ਪਤਾ ਨੀ 50 ਸਾਲਾਂ ਚ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਏ ਕਿ ਇਸ ਵੇਲੇ ਮੈਂ ਤਕਰੀਰ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਪਿਆ ਮੈਂ ਬਗੈਰ ਤਕਰੀਰ ਕਰਨ ਤੋਂ ਲੁੰਡੇ ਫਾਟਕ ਵਾਲਿਆਂ ਤੋਂ ਪੁੱਛੋ ਹੈ ਜੀ ਅਗਰ ਉਹਨਾਂ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਬਾਅਦ ਕਿਉਂ ਜੀ ਬੰਦੇ ਉੱਥੇ ਐਸ ਹੋ ਨਾ ਹੈ ਜੀ ਉੱਥੇ ਬਗੈਰ ਤਕਰੀਰ ਕਰਨ ਤੋਂ ਗਿਆ ਸਾਂ ਠੀਕ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਇਸ ਵਾਸਤੇ ਲੇਕਿਨ ਤੁਹਾਡਾ ਪਤਾ ਨੀ ਕਿੰਨਾ ਕੁ ਪਿਆਰ ਹੈ ਤੁਸੀਂ ਜੋ ਕਰੋ ਸਾਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਜੀ ਲੈ ਵੇਖੋ ਮਨਜ਼ੂਰ ਕੀਤੀ ਪਿਆ ਨਾ ਇਸ ਵਾਸਤੇ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ ਜ਼ਰਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਜੀ ਜੀ ਤਵਹੀਦ ਨਹੀਂ ਬਸ ਬਿਆਨ ਹੀ ਬਿਆਨ ਹੈ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਹੀ ਕੁਰਾਨ ਹੈ ਸੁਣੋ ਜ਼ਰਾ ਫਰਮਾਇਆ ਜੀ ਵਕਜ਼ਾ ਰੱਬੁਕਾ ਅੱਲਾ ਤਅਬੁਦੂ ਇਲਾ ਇਯਾ ਫਿਰ ਇੱਕ ਵਾਰੀ ਕਹਿ ਦੇ ਜ਼ਰਾ ਮਜਮੇ ਚ ਬਾਹਰ ਲਾ ਜੀ ਜੀ ਤੇਰੇ ਰੱਬ ਨੇ ਫੈਸਲਾ ਫਰਮਾਇਆ ਏ ਇਬਾਦਤ ਇਬਾਦਤ ਸਿਰਫ ਕੱਲੇ ਅੱਲਾ ਦੀ ਦੂਸਰੇ ਨੰਬਰ ਤੇ ਜਿਹੜਾ ਅੱਜ ਮੈਨੂੰ ਮਜ਼ਮੂਨ ਦਿੱਤਾ ਗਿਆ ਏ ਵਬਿਲ ਵਾਲਿਦੈਨੀ ਇਹਸਾਨਾ ਵਾਲਦੈਨ ਨਾਲ ਚੰਗਾ ਸਲੂਕ ਕਰਨਾ ਏ ਚੰਗੇ ਸਲੂਕ ਦਾ ਕੀ ਮਤਲਬ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਖਾਣ ਪੀਣ ਪਹਿਨਣ ਵਾਸਤੇ ਆਪਣੇ ਬੀਵੀ ਬੱਚਿਆਂ ਦੀ ਖਾਤਰ ਪਸੰਦ ਕਰਨਾ ਏ ਉਹ ਹੋਵੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਚੰਗੀ ਮਗਰ ਕੰਮ ਅਜ਼ ਕੰਮ ਉਂਝ ਦੀ ਚੀਜ਼ ਆਪਣੇ ਅੱਬੇ ਅੰਮੀ ਵਾਸਤੇ ਪਸੰਦ ਕੀਤਾ ਕਰ ਇਹ ਤਰਜਮਾ ਜੇ ਵਬਿਲ ਵਾਲਿਦੈਨੀ ਇਹਸਾਨਾ ਵਾਲਦੈਨ ਨਾਲ ਚੰਗਾ ਸਲੂਕ ਕਰਨਾ ਏ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣ ਜ਼ਰਾ ਫਰਮਾਇਆ يبلغن عندك الكبار أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما ہونا دوانو اف تک نہیں آکھنی او بڑھاپے دی حالت اندر پہنچ جان والدین بڑھے ہو جان اوہوں تک نہیں آکھنا اجنا ہوئے تو بوڑھے والدین نو چھڑکا مارے بے بسی دی تصویر بن دے ہوئے آسمانا والے رب دے سامنے فریاد نہ لا دین یاد رکھی تیرے کولو ستے ہوئے تیرے والدین نے اگر کوک مار چھڑی تینو اے تو اے گونی شروع ہو جائے گی منگن نکلے گا تے منگ دے نو خیر نہیں پینی والدین نو نہ ستاوی ایتھے قرآن پاک دیا ہے داتر جمع ایک دن میں کر لگ گیا میں شاعر نہیں اے وے جوڑ کسے ویلے جڑ جان دے نے میں کیا قدمہ ہیٹھو جنت لب دی ماں نو جھڑکے گل نہیں پھب دی جملے تے میں سیدھے سیدھے اللہ نے ناچ وزن تاثیر پیدا کر جی قدمہ یہ ٹھو جنت لب دی مانو جھڑکے گلیوں پھب دی دل دی آنکھیاں نال جے ویکھے جنت دسے ماں وچو رب دی ਕਿਡੀ ਏ ਗਮ ਖਾਰ ਬੰਦਿਆ ਦੁਨੀਆਂ ਤੇ ਕਰ ਖਿਦਮਤ ਰੱਜ ਰੱਜ ਮਾਪਿਆਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲਦੈਨ ਨਾ ਮੁਖਾਮੇ ਵਾਲਦੈਨ ਕਰ ਖਿਦਮਤ ਰੱਜ ਰੱਜ ਮਾਪਿਆਂ ਦੀ ਫਿਰ ਲੱਭਣੀ ਨਹੀਂ ਓ ਬਹਾਰ ਓ ਬੰਦਿਆ ਦੁਨੀਆਂ ਤੇ ਕਰ ਮੇਰੇ ਤੇ ਇਤਬਾਰ ਤੈਨੂੰ ਆਖਾਂ ਲੱਖ ਲੱਖ ਵਾਰ ਓ ਬੰਦਿਆ ਦੁਨੀਆਂ ਤੇ ਮਾਂ ਤੇਰੀ ਲੈ ਕੁੱਲ ਸਵਾਇਆ ਚੁੱਕ ਚੁੱਕ ਸੀਨੇ ਉੱਤੇ ਪਾਇਆ ਕਿੱਡਾ ਕੀਤਾ ਮਾਂ ਨੇ ਪਿਆਰ ਬੰਦਿਆ ਦੁਨੀਆਂ ਤੇ ਮਾਵਾਂ ਜੰਨਤ ਵਾਲੀਆਂ ਛਾਵਾਂ ਦਿੰਦੀਆਂ ਸ਼ਾਮ ਸਵੇਰ ਦੁਆਵਾਂ ਪੁੱਤਰ ਭਾਵੇਂ ਸਾਰੀ ਰਾਤ ਗੰਦੀਆਂ ਕੰਜਰੀਆਂ ਗੁਲੂਕਾਰਾਂ ਦੇ ਗਾਣੇ ਸੁਣਦਾ ਆਵੇ
ساری رات نچار کرنے والیاں نچن والیاں ڈانسراں دے ڈانس ویکھدا آوے ماں تے ایتل کرسی پڑھ دیا ہویا دروازے دال نال لگ کے رات گزار دی پئی اے رات دے دو اڑائی وجے ایدے چھندے دا کھنگورا وجے آئے جھٹ کنڈی کھول کے سینے نال چمٹا لیندی اے کہندی اے میرے لڈو میرے چل مینوں پریشان نہ کریا کر میرے آن نظر ناویت میریا آدھنا کلب دیا رہن دیا نہیں نیدنا نہیں پہن دیا جی بچہ نظر نایت ماں ساری رات سو نہ سکی ماں نہ سو سکی جی جی کہن دیئے بیریا جلدی آ جایا کر دیر نہ کریا کر ماں نمی کوئی اکھلا لین دیا کر اللہ کے ماں نو کچھ نہیں آکھیا کیوں جی ماں نو جھڑکیا نہیں ماں نو ماریا نہیں ماں دے گوچا بولیا نہیں صرف نظرہ تو جل ہویا تے ماں پریشان ہو گئی اللہ اکبر جی جی ماوا جلت والیاں چھاوا دین دیا شام سویر دعاوا پت بچا لے ربا میرا مینو دے تو مارو بندیا دنیا تے تینو ٹھڈا لگے تے ماں کہندی ہائے ماں مر جاوے ماں دعوے نہیں کر دی چوہان صاحب دعوے نہیں ماں کر دی حقیقت بات ہے کئی بندے دعوے کر دینے کہندے نے ایک مس کال مارے کلاشنا دی چھان کر دیاں گے ایسے بندے نو ایس دور اندر جدو کہ ہزار روپیا پنجاہ روپیا چ بھی نہیں چلدا ہے جی ہزار روپیا چالیاں روپیا چل رہا ہے پنجاہ چ نہیں چلدا جی تے اگر ہزار پانچ سو دی لوڑ پی جاوے نا پیندے لیندے یہ کہندا اے نہیں ہونا اوویں جان حاضر لے اے ہو جے بہروپی مداری ہت دنیا جان دے منافق دعوے کر دے پھر دے نے لئی پھر دے نے دعوے کہندے نے جی اسی جان دے دیاں گے تیری خاطر فلاں کر دیاں گے نا سونیا ادھر ویکھنا اللہ اکبر اللہ ماں ماں دعوے نہیں کر دی پتر دی تھاں تے مر کے وکھا دیندی اے ایک دو واقعات نہیں بیسیوں واقعات انج دے گزرے کہ جناب ریل گاڑی چل رہی ہے ماں دی گودی اندر بچہ پٹڑی غیر ہموار آئی گاڑی نوں ریل گاڑی نوں چولا وجے آئے بچہ اچھل کے ماں دی گودی جو باہر جا پیا جلدی نال بلا سوچے سمجھے ماں نے مگر چھال مار دیتی ہے بچہ جا کے جھاڑی اندر ڈگیا بچہ بچ گیا تے ماں مر گئی ایک اور پوائنٹ دسا پین اپنے ڈگ دے ہوئے نکے جے ویرے نوں ڈگ دے نوں سنبھال دی تے کی کہندی ہے کدی سنیا کہندی ہوئے ہے پین مر جاوے کہندی پین وی کی کہندی ہائے ماں مر جاوے اودی ماں دے روپ چ اے دا مطلب ہے ماں اولاد دی خاطر مرن واسطے ہی ہوندی ہے اللہ اکبر اللہ اسے واسطے تے میں عرض لانا میرے پیارے ویر ماوا جنت والیاں چھاوا دیندیاں شام سویر دعاوا پت بچا لے رب میرا مینوں دے تو مارو بندیا دنیا تے ہر خدمت رج رج ماپیاں دی پھر لبنی نہیں او بارو بندیا دنیا تے کر میرے تے اعتبار تینوں آنکھاں لکھ لکھ وارو بندیا دنیا دے جی جی ماں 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 اللہ اکبر اللہ اللہ نے ایویں تے نہیں فرمایا انہاں نوں جھڑکا نہیں مارنی ماں باپ نوں فلا تقل لہما سمجھدے ہو نا اشارہ ہما تو مراد والدین نے اج دیا قرآن دی ایتاں ہون یا حدیثاں ہون ٹھیک ہے نا ہما جتھے آئے گا والدین مراد ہون گے گل سمجھنی آسان ہو جائے گی جی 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 انہاں نوں فلا تقل لہما اف ولا تنہرہما جھڑکا نہیں مارنی اف دگ نہیں آکھنا اللہ سونے رل واسطے ماں باپ نال صلاح مشورے کرنے پہ جاندے نے ماں باپ نال گل بات کرنی پہ جاندی ہے انہاں جملیاں نوں اسی ادب دے جملے سمجھدے رہیے مت ماں باپ دی گستاخی نہ ہو جائے عرشاں تو آواز آندی ہے ہاں ہاں بندے اللہ نے ماں باپ نال بولن دا ول وی عرشاں تو قرآن بنا چھڑیا قرآن بنا کے اللہ نے دسیا ہے انہاں نال کیویں بولنا ہے در ویکھیا جے فرمایا ہوا قل لہما
وقل لهما قولا كريما. نرم نرم کریم تو مراد خطیب دے اشارات بھی ادھا باز ہوندے جے کیوں جی ویکھدے پیا ہو نا ادھے تے اشارے نال ہی سمجھ آندا پیا ترجمہ انہاں نال کریم نرم نو کہندے نے نرم نرم بولیاں بولنیاں نے جی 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 مکدی مکاں آئے میرا تقریبا ادھے گھنٹے نالو زیادہ باز ہے جڑا میں جناب منٹ ادھے منٹ اندر ہی کر کے اگے گزر جانا ہے جی جی تیرے بولاں دے اندر تیرے ماں باپ واسطے مٹھاس بھی ہووے گل سمجھ تیرے بولاں چ ماں باپ واسطے مٹھاس بھی ہوئے اور تیرے اندر ماں باپ دے ہر حکم دی اطاعت بھی ہوئے اور تیرے دل اندر انہاں واسطے اخلاص بھی ہوئے. اے ہے ترجمہ جی جی ہاں جی کلے بولا نال گل نہیں بندی اگلا جملہ بے گنا واخفض لهما اگلی آیت آگی واخفض لهما جناح الذل من الرحمہ. نہیں ترجمے دا پتا اگر ترجمہ آندا اس جملے تے جانا تڑپ سی اک ویری کہ کی بیان ہو گیا ہے انہاں دعاں واسطے نرمی دا بازو جھکا دینا ہے جی جی جویں جویں تیرا ابا امی آکھ دے جان اے جے عظمت والدین مقام والدین سمجھ درا جویں جویں تیرا ابا امی آکھ دے جان کردا چلا جا جویں جویں مننا چاہن منندا چلا جا جویں راضی رہنا چاہن راضی رکھدا چلا جا. ہاں مسئلہ سمجھ سیال کوٹیا توجہ نال اگر تیرے والدین شرک دی دعوت دین دین تو ہٹنے دی دعوت دین پھر قرآن کہندا فلا تطعہما پھر انہاں دی گل نہیں مننی. ادا کی مطلب جدو مقابلہ جائے اللہ دا تے والدین دا پہلے اللہ تے بعد اندر والدین جدو مقابلہ جائے رسول اللہ دا تے والدین دا پہلے رسول اللہ تے بعد اندر والدین. کون ہے دنیا دا ملون انسان جڑا کہندا نبی دے نبی انو وڈے بھرا ورگا سمجھدے نے کون خون کے ہو جے لانتی دنیا دے بدترین لوگ نے جڑے نبی پاک نو وڈے بھرا ورگا. رب کعبہ دی قسم میں تے کم از کم اپنی زندگی اندر ہو جا کوڑا تے بدبخت بندہ نہ سنیا نہ ویکھیا جڑا کہندا پیا وے نبی وڈے بھرا ورگا ہوندا ہے. کیوں جی تسی سنیا بولو سنیا بھائی ادا مطلب یہ ہو جاتے جمعے ہی نہیں جڑا نبی پاک نو بڑے پرا ورگا سمجھے ہو جاتے جمعے ہی نہیں. ہاں ہاں ورگا ورگا کی ہویا سنو ساڈا کیدا سنیو یہودیاں دے ایجنٹ بننے دا کردار نہ ادا کرو. مسلماناں نو آپس اندر لڑاندے نے یہودی وہ ایہو جے شتونگڑے وچ جناب شیطان وائیاں چھڑ دے نے باقی ساڈے مسلماناں وچ کوئی ایسا بندہ جمعے ہی نہیں جڑا نبی پاک دے بارے بڑے پرا ورگا ساڈا کی دا دیوبندیاں دا بریلویاں دا اہل حدیثاں دا تمام مسلماناں دا اے عقیدہ ہے کہ نبی پاک وڈا پرا ایک سارے جہان دے سارے جگ دے وڈے بھرا مل جان سارے جگ دے انبیاء مل جان سارے دے سارے اولیاء اللہ مل جان عظمت والے مائی باپ مل جان سارا جگ رل کے بھی سونے آقا جناب محمد ورگا نہیں ہو سکدا. میرے آقا جی تے اپنی مثال آپ نے حسن اندر جمال اندر سیرت اندر صورت اندر کردار اندر مقام اندر مرتبے دے اندر کیوں جی میرے نبی اپنی مثال تے ورگا ورگا کی ہویا. اے ویکھو میرے بزرگاں نے ماشاءاللہ رومال بنیا ہے نا اے رنگ کیڑا ہے بھی اے بزرگاں نے کرسی سفید ہے نا. اچھا کہندے نے فلاں کپڑے دا رنگ اتنا سفید ہے حتیٰ کہ دودھ ورگا حتیٰ کہ اچھا دودھ کہدے ورگا سفید ہے دسو بھائی دودھ سفیدی چ اپنی مثال آپ ہے. اچھا ایک بات دودھ اچھا فلاں کہندے نے فلاں اتنا مٹھا اللہ حتیٰ کہ شہد ورگا حتیٰ کہ تے شہد کہدے ورگا مٹھا ہے شہد مٹھاس وچ اپنی مثال آپ ہے ورگا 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 ہو دا ہوئے گا لیکن جدو واری آ جاوے آمنہ دے لال دی عرب دے درے یتیم دی شیمہ دے ویر اور جگہ دے پیر دی تے پھر میرے نبی رفت اندر میرے نبی بلندی اندر میرے نبی شان اندر مقام اندر حضور سیرت اندر صورت اندر کردار اندر میرے نبی اپنی مثال آپ نے
ਇਤੇ ਸੋਹਣੇ ਇਬਤਦਾ ਚ ਇਤਫਾਕ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਮੇਰੇ ਤੇ ਜੁਮਲੇ ਆਂਦੇ ਕਦੀ ਕਦੀ ਜੋੜੇ ਜਾਂਦੇ ਨੇ ਮੈਂ ਆਖਿਆ ਸੈਯਦ ਕੋਨੈਨ ਦਾ ਤੇ ਜੱਗ ਉੱਤੇ ਛਾ ਗਿਆ ਜੱਗਾਂ ਦਾ ਇਹ ਪੀਰ ਪੂਰੇ ਜੱਗ ਨੂੰ ਜਗਾ ਗਿਆ سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی او زین زین بیٹا زین شفقت بولتے سہی نا سیرت تے صورت مثال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر ساڈا پتھراں نو کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اوتے چھا او ساڈے نیڑے تے آؤ سانو سنو تے سہی اسی آکھ دے کیاں ادھر ویکھو پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بلی ہوئی قوم تائی سدھے راہی پا گیا سید کونین دا تے جگ اوتے چھا گیا علم نشرح لوکو سینا پیر دا ود کستوریوں پسینا پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جاگاں اُتے چھا گیا ادھر ویکھ اگلی گل آلاں جناب نبیاں دے وچوں اے سپیکر تھوڑا بند ہو گیا نبیاں دے وچوں اُچا شان ملیا ادھر بچہ گزرے ہے پتہ نہیں کھچی کو تار تور کھچ دتی جلدی کرو ذرا ویکھیا کرو نا ذرا سمجھا جی نعرہ تکبیر علامہ احسان لائی ظہیر رحمہ اللہ فرماندے سن خطیب تقریر نہیں کردا عوام کرواندی ہے اللہ اپنی تقریر ذرا اپنی بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر اللہ رب دی توحید دا نعرہ بلند کرو نعرہ تکبیر اللہ عظمت مصطفی زندہ باد شان مصطفی زندہ باد مقام مصطفی زندہ باد عفات مصطفی جی مولانا قاری محمد یعقوب صاحب زندہ بادی اللہ اللہ زندہ باد تسی سارے زندہ باد دے اگر مانا اے کہ اللہ عمر لمبی کرے ٹھیک ہے چل پے عمر لمبی کرے تے پھر ٹھیک ہے پھر سارے ہی زندہ باد کیوں جی تے جے ہمیشہ زندہ رہے تے کلا اللہ ہی زندہ باد اے گل یاد رکھیا جی او جڑا شیر مار دے سن نا نارا علامہ صاحب شہید ہوئے نے جڑا سی وی وچ ہوندے سان علامہ ہاں جی علامہ تیرا قافلہ تھما نہیں رکا نہیں تے میں دی اصلاح کیتی سی میں کہ علامہ کا قافلہ تھما نہیں رکا نہیں ہیں علامہ کا قافلہ تھما نہیں رکا نہیں تھوڑی تھوڑی اصلاح ہوندی رہندی نا جی میرے پیارے ویر اسے واسطے تے میں عرضاں لائیاں نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا اگلی گل سن ذرا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے پاوے تسی بن جو کاری محمد یعقوب فیصل آبادی بن جاوے کیوں جی تسی بن جو سیال کوٹی ہو مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر ساڈا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا وارا فانا لکا ذکر دے عزاز سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر سباں دا اے پیر سارے نو نال رلا کے جانا نا ادھر ویکھ اس واسطے تے میں عرض لائیاں سننا اللہ اکبر جی جی واخفض لهما جناح الذل من الرحمہ کیوں جی ترجمے دا لگیا پتہ ہے جی ماں باپ واسطے نرمی دا بازو جھکا دینا ہے ٹھیک ہے اگر شرک دی دعوت دین پھر انہاں دی گل نہیں مننی کیوں جی پھر انہاں دے اکیلا کے قبراں تے شجراں دے سامنے حجراں دے سامنے سجدے نہیں جے کرنے قبراں تے شجراں تے حجراں والیاں کولوں نہیں منگنا نا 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 مننا اے ولیاں نو منو پر منگو اس خدا کولو جے دے کولو اللہ دے ولی منگ دے رہے
اللہ دے ولیاں نو مننا ہے جڑا اللہ دے ولیاں نو نہ مننے او کوڑا انسان ہے بدبخت ہے اللہ دے ولی نے جڑے انہاں دے قدم کاری صاحب مبارک ولیاں دے قدم بھی مبارک قدمہ نہ لگن والے نہ لین جوڑے بھی مبارک انہاں جوڑیاں نہ لگن والی مٹی ساڈی آنکھاں دا سرما تے پھر بھی حق ادا نہ ہوئے اللہ دے ولیاں دی اتنی اچھی شان ہے اسی کہنا اللہ دے ولیاں دی شان نو منو پر منگو اسے خدا کلو جے دے کلو اللہ دے ولی منگ دے رہا اے یہ ساڑی دعوت لے جو کوئی دے ولیاں دے خلاف ولیاں او دنیا دا ملعون اور لانتی انسان ہے او گستاخ ولیاں دا جڑا ولیاں نو نا مننے کیوں جی ولیاں ولی دے ہون نا ولی ہون تے پھر انہوں نے منو کیوں جی مننے ہاں ہے تے جڑے ہون اکھے نہ نیتی نہ کدی قضا کیتی اکھے کوٹ کوٹ پیتیاں تے رب نال گلہ کیتی آ جا بڑے نبادیو تسی نیت دیو یارہ نے نہ دی نیتی دے نہ کدی قضا کیتی ہے جی ساڑی بنا پڑے ہو اکھے پڑی پڑا یہ ان ولی نے اے ولیاں دے گلہ نے شیطان دیا گلہ نے ساریاں اے تے دنیا دے شیطان نے جڑے ہو جیاں گلہ کر دے نے تے جڑے ہو جیاں نو ولی منن تے امید شیطان نہ دے پائی نے انہ دے پیروکار ہی نے شیطان دے اس واسطے میرے سونے ویر ولیاں نو مننا ہو رہے ولیاں کو لو منگنا ہو رہے منن تو اسی نہیں ٹان دے اسی کہنے ہاں منگو منگو نبیاں کولو بھی نہیں منگنا ولیاں کولو بھی نہیں منگنا جے دے کولو اللہ دے نبی مانگ دے رہے رب دے ولی مانگ دے رہے اسے رب کولو منگنا ٹھیک ہے بھائی گل کھل گئی نا جی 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 میرے پیارے ویر ادھر ویکھنا شیخ سید الفت یاد آئے کہتے ہیں انہوں نے پوچھو نا ننگ دے ڈنگ ملنگ سارا ننگے بیٹھے پہل دے تے انہوں نے پوچھو اوئے تسی نماز کیوں نہیں پڑھ دے اکھے جی ساڑی بنا پڑھے ہوئی پڑھی پڑھائی ہے ساڑی دل دی پڑھی پڑھائی تے شیخ سید الفت فیصل آباد آلے فرمان دے رحمت اللہ علیہ فرمان دے اندے سن انہوں نے پوچھو نماز نہیں پڑھ دے کہنے نے ساڑی پڑی پڑھائی ہے روٹی بنا کھا دے ہو کہ انہیں کھا دی کھا دا ہی ہے اس نے پانچ سات ڈنگے پیڑ کے بھی ناشتا نہیں ہوندہ تے پھر اوہ لے نہیں کہندے ساڑی کھا دی کھا دائی ہے ایسا انہوں نے جملہ مارے آئے شیران چے لکھے دے شاہر سن بڑے بڑے جی بار کیا پھر در ادھر گال نہ ہو جاوے سجے کھبے نگال دے کے جانی اے در ویکلنا ذرا جی جی میرے پیارے ویر ہون تے گال سمجھ آئی نا اللہ اکبر اللہ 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 جی جی میرے پیارے ویر اللہ اکبر ویکلنا ذرا غور فرمانا بخاری شریف دی حدیث سنا دا چلا جاواں میرے نبی صلی اللہ علیہ سلم کو ایک بندہ آیا کہندہ سونے آن لوگاں وچو سب تو زیادہ خدمہ دا ککیدہ بندہ ہے لوگاں چو جب دو سی حدیث بڑی نہیں سی نا ویک کے سنی سنائی انج بیان کر دے سا کہ ایک بندہ آکے کہندہ ہے ماں باپ دو آن چو کہ تسی بھی سنے آئے گا ماں باپ دو آن چو زیادہ خدمہ دا ککیدہ بندہ ہے نبی نے فرمایا تیری ماں دا پھر پوچھیا تیری ماں دا پھر پوچھیا تیری ماں دا تے تیسری مرتبہ چوتھی مرتبہ فرمایا تیرے باپ دا ہے جی ایتھے ماں باپ چوں نہیں لوگاں چوں سارے لوگ جتنے لوگ نے نا سارے چوں زیادہ خدمت دا حق کیدا بندا ہے اے پوچھیا پوچھن والے نے ہاں ہاں ذرا ذہن حاضر کر حدیث بخاری شریف دی تے میرے نبی نے فرمایا تیری ماں دا حضور ادے بعد کیدا حق بندا ہے فرمایا تیری ماں دا حضور دے بعد کہدا فرمایا تیری ماں دا چوتھی مرتبہ پوچھیا تے فرمایا تیرے باپ دا ایتھے ہن ایک پوائنٹ سمجھ ذرا خدمت زیادہ ماں دی مرتبہ تے مقام زیادہ باپ دا اجے بھی نہیں سمجھ آئی ویکھو نا ماں دی خدمت کیوں زیادہ کرنی اے ویکھو دین انصاف تے مبنی ہے کہ ماں سارا دن انہیں بچیاں دے ناشتے تیار کیتے کپڑے توتے یونیفارم تیار کیتے استری کیتے اپنے خامد دیاں ناز برداریاں او دے کپڑے او دے استری جناب او دے ناز نخرے سارا دن اگر رات نو کو بچہ چھوٹا بیمار ہو جاندہ ہے کیوں جی باپ جتنا مرضی تھکیا ٹوٹیا آیا ہوئے پرا منجی ڈا کے سو رہے گا نیند پوری کرے گا تے ماں کدھر چھڑ کے جاوے اولاد نو تے ماں پانچ پانچ منٹ بعد اگر بچہ چلاندہ ہے روندہ ہے ماں اینج اٹھ دی کمڑے طرح اینج ہاتھ مار دی سینے نال چمٹا لیندی پھر انگلا ہٹا جاندہ ہے نیند دا نہ ستیاں چو نہ جاگ دیاں چو نہ زندیاں چو نہ مریاں ہویاں چو تے ماں ساری ساری رات تے سارا سارا دن تیریاں خدمتاں اندر لگی رہی انہوں تے بیماریاں لگ گئیں او دی تے نیند بھی پوری نہیں ہوئی بیچاری دی بیماریاں لگ گئیاں او دی بیماری تے کمزوری دی وجہ کر کے
اللہ نے فرمایا نبی دی حدیثاں اندر بھی موجود ہے، خدمت زیادہ ماں دی، مرتبہ تے مقام زیادہ باپ دا. سمجھ آئی بات؟ ایک اور پوائنٹ سمجھ، تیری جنت تیری ماں دے قدمہ ہٹ. اے جملے یاد کرنا لے رہے تے یاد کر کے لے جو کر کر پھیلا دیو، ویکھو کران دی اسلام دی کہ نہیں معاشرے دی. خدمت زیادہ ہاں جی، ادھر ویکھو، تیری جنت تیری ماں دے قدمہ ہٹ، تے تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہٹ. لو جی اینج کار سدھر دے دے. کیوں جی؟ ایس بات نو عام کرو، کر کر پہنچا دیو. ٹھیک ہے، اگلی بات سنیا جے ذرا. اس واسطے تے مرزاں لا رہے، ایک دن میرے استاد جی فرما رہے نے، اللہ اکبر، کہندے کی نے بڑے کمال انداز نال، حج دا ثواب چہرہ ویکھے جے ماں دا، کیسا کہ مرتبہ ٹھنڈی ماں دی چھاں دا، خدمت انہاں دی دونوں جگ دی بھلائی اے، ماں پیاں دی خوشبو اللہ بکری بنائیے، پر آندی اس مجھے دے دل دی صفائیے. گل پھر دور جاندی پئیے، میں تے قرآن پڑھا دے تے رکوعاں دے رکوع پڑھے جان گے، لیکن میں مختصر بات کرنا. حضرت ابراہیم خلیل اللہ پیغمبر اپنے بیٹے اسماعیل اور اپنی بیوی حاجرہ نو غیر زی ذرا وادی اندر چھڑ کر کے آ گئے سن، سال چھمائی ملن واسطے جاندے، مگر اتے زیادہ دیر ٹھہرنے دا حکم نہیں سی نا، تے جنا اس ویری بھی گئے رہے تھے حضرت اسماعیل نو گھر نہ پایا. حال وال پوچھنے دے بعد انہاں پیراں تے کھڑے کھڑوتے واپس چلے جاندے نے. شاماں پیاں حضرت اسماعیل علیہ السلام گھر آئے، دروازے تے آدھے ہی آگ دے سن، اے تے خوشبو میرے ابے دی جاب دی، اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، پر حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی، پوچھ دے گھر آ کے لگ دائے ہستی کوئی آئی ہے، ماں پیاں دی خوشبو اللہ بکری بنائیے، پر آندی اس نو جے دے دل دی صفائیے. گلاں تے تھے دو چار پنج حدیثاں ہور ذہن چ آ رہی نے، لیکن بات نو کلوز کریے، یہ دو گلاں کریے تے گل مکا دئیے، آخر تے لوری دے بارے اندر ترسا ہی دئیے، تڑپا ہی دئیے، ترس دے رہو، تڑپ دے رہو، آخر تے آکھاں گا پھڑک دے رہو، مینو کوئی پرواہ نہیں، پھڑک دے پاوے پھڑک ہی جاؤ. اللہ اکبر. اللہ تجھے کہو گے یار ویڈیا نہیں نہیں نہیں، اللہ تہاڈیاں زندگیاں چ برکت فرمائے. میں تہانوں اس واسطے کہ تسی لوری جے سننی ہے تے پھر چج نال سننی ہے، ٹھیک ہے؟ ہاں اے جے لوری میں ٹلی بیٹھی نہیں بنانی. ہاں لوری بڑی قیمتی ہے. کی مطلب قیمتی دا؟ تسی میں پیسے منگاں گا؟ ہاں نہیں نہیں، پیسے میرے کول لے لیا جے باگ تے منہ چج دا کر کے بیا جے. ہاں چج دا پیسے بھاویں لے لیا جے میرے کول اللہ دے فضل نال. ہاں ہاں لوری یہ قیمتی دا مطلب ہے، وہ بڑی نایاب چیز جے، اسی چھتی کتے سنانے ہی نہیں. حضرت میں جناب گل شروع کردا جے لوری دے بارے دے اندر، پھر چلو پھر کدے جے سنانی پئی تے پھر کدے میں وہ مثال دے دیاں گا، نہیں تے پھر گل اوتھے مک جائے گی جتھے میں اے دو جناب دو پوائنٹ بیان کرنے تو بعد گل میں ختم کر دیاں گا. یہ دے اندر دلائل تے میرے کولو دونوں پوائنٹاں دے اندر دو دو چار چار نہیں درجنا دے حساب نال الحمدللہ دلائل موجود نے. صبح دیاں اذاناں تک مینوں کہو گے تے میں عظمت والدین مقام والدین بیان کرتا رہا گا، انشاءاللہ کرتا رہا گا اللہ دی مہربانی دے نال، دلائل نہیں مکن گے. لیکن مینوں جتھے کتھے بھی بات ختم کرنی پئی ہے، پاویں دو گھنٹیاں بعد کیتی ہے پاویں تنہاں بعد کیتی ہے، مینوں گل اد جی مکانی پئی، گل تے نیڑے لگ دی ہے. میرا نالج اس معاملے وچ وسیع الحمدللہ، ہر پاسے مینوں کوئی کسے قسم دی کمی نہیں کہ یار میری ایتھے گل مک جائے گی کہ مینوں گل نہیں آنی. نہ نہ، ادھر ویکھنا ذرا، میرے اللہ دیاں توفیقاں نے، اللہ اکبر، میں جناب گل اے کردا جے دو گلاں بیان کرنیاں نے. ایک تے گل ماں باپ دی دعا لینی ہے، ماں باپ دی بد دعا کول بچنا جے، ماں دی دعا بڑے بڑے چوروں تے ڈاکوان نو رب دا ولی بنا دیندی ہے، تے ماں دی بد دعا بڑے بڑے ولیاں تے تہجد گزاراں نو جتیاں پوا دیندی ہے. بخاری شریف دی حدیث دساں گا،
بخاری دی حدیث ہاں ہاں کچی بلی گل نہیں ادھر ویکھنا ذرا سونیا غور تے کرنا ادھر ویکھ ماں دی دعا لگی جے اللہ اکبر حالانکہ پتر نے کم بڑا خطرناک کیتا ہے ایک بچہ گل سنا دا پہ آئے اپنے بچپنے دی بچہ ہن تے وڈا ہو گیا نا جوان ہے جی ہن تے عمر ہے جی تقریباً 50 سال تو تجاوز کر دی نظر آن دی جی تک میرا اندازہ ہے تے اپنے بچپنے دی گل سنا دا ہے کہندا ہے میری امی نے گھر وچ مہمان آئے سالن پکایا تے میں موقع ملیا تے کنکریاں دا تیویں بک مٹی دا بھر کے سالن وچ ہانڈی چ پا چھڈیا ماں نے ویکھیا رو ہو ہو تے ہانڈی ساری ماں نو آیا غصہ پر غصے نو پی گئی کہندی وے جا تینو اللہ کعبے دا امام بناوے تے امام عبد الرحمان اسدیس امام کعبہ گل سنا دیا ہویا کہندے نے او شرارتی بچہ میں ہی سا عبد الرحمان تے بس پھر روندے نے تے روندے نے کتنی دیر تک روندے رہ جاندے نے یہ واقعہ جدو بھی سنا دے نے دیکھو ماں دی دعا نے سبحان اللہ القصیم بیکورڈ علاقہ سعودی عرب دا بالکل ہی پسماندہ علاقہ غریب جے گھر دا بچہ ماں بکریاں چار دیے ماں سکے پہاڑا چ بکریاں چارن والی لیکن سارا دن بکریاں چرا کے تھک ٹوٹ کے جتھے ٹائم ملدا نمازاں پنجے پڑھ دیے تے سویرے ماں تا جد واسطے بھی اٹھ پیندی اللہ اکبر او جیو میرے سونے ویکھتے سی میری عزتاں والی روحانی ماں پہن میں تواڈے خلاف نہیں بات کردا تواڈے حق دی بات ہے تواڈی طرف دی بات ہے تو سارے جان دیاں نعمتاں کھا کے تے انڈا کے سویر دی فرض نماز بھی نہ پڑھے تے پھر کمے اتھو اللہ دے ولی پیدا ہو جان کیویں ہو سکتا حافظ محمد یحییٰ عزیز میر محمدی نہیں پیدا ہو گئے ہاں ہاں جی جی رحمہ اللہ تعالی جی میرے سونے ویر ادھر ایک ذرا توجہ تے فرمانا ماں دی دعا لینی ہے ماں دی بد دعا کول بچنا ہے اللہ ایک بات دوسرا سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا ہے سارا جگ نبی دی عزت کرے تے نبی نو اللہ دا حکم ہے اپنی ماں دی عزت کرے اے پوائنٹ دوسرا جے میرا ادھر ویکھنا ذرا جریج اللہ دا ولی اے اللہ اکبر اللہ اکبر جی تہجد گزار اے معبد خانہ بنایا ہویا معبد خانہ سمجھ دیو مسجد سمجھ لو یعنی انہیں اپنے گھر اندر مسجد جی بنائی ہوئی عبادت والی جگہ انہوں کہندے نے معبد خانہ معبد خانہ جی تہجد پڑھ دینے نماز پڑھ دینے بہت زیادہ نفل نوافل پڑھ دیا دینے آج اے بخاری شریف اندر چار جگہ تے نہیں بلکہ چھ جگہ تے حدیث آندی ہے توجہ فرمانا ذرا جریج اللہ دے ولی نے تہجد دی نماز نیتی ہوئی تہجد پڑھ دے پہلے ادھر بوڑھی ماں آواز دیندی ہے کہندی بے جریج میری گل سن جریج دل دل اندر سوچا دوڑاندا ہے کہندا اللہ ایک پاسے تیری نماز ایک پاسے ماں دی آواز میں کدھر جاواں کیڑی گل سنا دل چ فیصلہ کر لیا نماز پڑھدے پڑھدے پہلے نماز پڑھ لینا بعد وچ ماں دی گل سن لانگا لیکن فیصلہ جریج کولوں غلط ہو گیا پساوقات بڑے بڑے بندیاں کولوں فیصلے غلط ہو جاندے نے جی فرض سی ماں دی گل سننا تے نفل نیتے ہوئے سن نفل چھڑ دیندا ہاں ہاں نفل نیتے ہون ماں یا باپ آواز مارے چھڑ دیو اوتھے ہی توڑ دیو نماز چھڑ کے تے ماں باپ دی گل سنو جی جی دی آواز آوے تے بھج بو ادھر نو تینوں اللہ تعالی اور نفلاں نالوں اس فرض تے عمل کرن دا بہتا ثواب دے گا لیکن فرض چھٹ گیا نفل جاری رکھے دوسری مرتبہ ماں آواز دین دیئے تے بس فیصلہ کر چکے سن نماز جاری رکھی تیسری مرتبہ پولی ماں غصے چاہ کے نا بد دعا دے دی پولی ماں نے بد دعا دے دی کہندی وے جریج بوڑھی ماں دی گل نہ سن دا اللہ کرے اس وقت تک تینو موت نہ آوے جدو تک اسے فحش عورت دا منہ نہ ویکھ لے گندی عورت نال وار نہ پوے اوئے ہوئے ماں نے بد دعا دے چھڈی میرے نبی سونے نے فرمایا تے جریج نو اللہ دے نبی نے ویکھیا
یہ پہلے زمانے دا کوئی نیک بندہ سی، اللہ دے نبی نو وحی دے ذریعے دسیا گیا، میرے نبی نے فرمایا جریج نے نماز نفل تہجد پوری کر لی، ماں نے بد دعا دے چھڑی، ایک وقت آیا کچھ دن بعد جریج تہجد پہ پڑھ دینے تے ایک زمانے دی گندی فاحشہ عورت پیچھے آ کے بہ گئی، جو ہی سلام پھیریا تہجد مکمل کیتی تے وہ حضرت جریج نو اپنی طرف دعوت دیندی، برائی دی دعوت دیندی، حضرت جریج کہندے نے بی بی اسی اپنا تعلق رب نال جوڑے ہوئے ہاں، اسی انہاں کماں والے نہیں، چل دبا نکل، تکے مار کے باہر کڈیا، اللہ انہیں غصہ دل چ رکھیا تے کسے بکریاں دے چرواہے نال بکریاں دے چھیڑو نال منہ کالا کیتا، تے جدو وقت آیا بچہ جنے آنا، لوگ کہندے نے دس زمانے دی گندی رن کواری ہو کے کدا بچہ چکی پھرنی، اودے ایک لگی تے پیندیا لیندیا کہندی ہے مینوں ماریو نا، او جڑا صوفی جریج ولی بنیا پھر جا، ہائے میرے اللہ، ہائے میرے اللہ، استغفر اللہ، انہیں بہتان لا دیتا، کیوں جی الزام لگاتا، جاہل لوگاں دا ٹولا سی، ماں جڑے گل اتنی ہوئی نا، لوگ شٹلی من چلے، انہاں نے تالیاں بجانیاں شروع کیتیاں، سیٹیاں بجاندے، تالیاں بجاندے، ہاں ہوں کر دے، جاندے ویکھ دے، گلاں کر دے، آپ ویکھ لیاں تیریاں بلیتاں، اب وڈیاں تجداں پڑھن والے تیری تجدی ویکھ خبر لے لینے آ، وڈا ولی بنیا پھردا انج گلاں کردے کردے نہ توڑ ہی پہنچ گئے، تے اللہ دا ولی اس ویلے وی کوئی نماز ہی پہ پڑھدا، تے جیڑا انہاں سارے او بادشاہ دا سردار سی نا، میں کہندا نا آئی جی، تے بلکہ اس دا وی ترجمہ، اس دو وی اچھا ترجمہ کردا نا، جیڑا امام الجہلا سی، جاہلاں دا امام، جاہلاں دا امام سی نا، او اگاں ود کے سینہ تان کے تے اونے جناب گلمے پھڑ لیا، جریج نو باہر کڈ لیا، کھچ لیا، سارے کو لمیا پالیا، کوئی ٹھڈے ماردا پیا، کوئی ہورے، کئیاں نے جناب ادھر ودے، اودا معبد خانہ اٹنا اٹھ کھڑکا دی، سارا گرا دیتا، کہندے بس کے ایدی تے ولایت مک گئی، ہن تے بدماش سی، ہے جی تجدا پڑھدا سی، اندروں گندا بندا ہے، ہے جی، پر اے گندے آپ سن، چنگے نو گندا پہ کہندے بغیر تحقیق دے، اللہ اکبر اللہ، تے جریج نو ماردے نے نالے ہورے ماردے نے مکے ماردے نے نالے کہندے نے عورت کی آخری کواری عورت، کہندی ہے بچہ جریج ولی دا ہے، جیڑا بندہ تجدہ بھی پڑے اور نال گندے کام بھی کرے او دی اے سزا ہے، او دی اے سزا ہے، تے جریج کہندے نے او مینو ضرور مارو مگر جھوٹ نہ مارو، گل سچی کرو، جیڑا بندہ ماں دی گل نہ سنے، اپنے ابے دی گل نہ سنے، پاوے تجدہ بھی پڑے او دی اے سزا، لوگاں نے میرے جرم دا پتہ تے لگے نا، اللہ اکبر، تے جریج کہندے نے اللہ رب نال بولا کی ہوئے، کہندے نے اللہ سونیا اے ویک تو چنگی طرح جاننا اے گندا کام میں نہیں کیتا، اللہ جی نیک لوگاں دی مٹی بل جائے گی، لوگ آکھن گے حاجی نمازی لوگ ایک ہو جائی ہویا کر دے نے، مولوی تے کاری اجدے ہی ہویا کر دے، اللہ کچھ صفائیاں دا سبب بھی بنا دے، اللہ کریم نے ایک یا دو دن دے تین دن دے اس بچے نو دودھ پیندے بچے نو بلایا، ماں دی چھاتی نالوں پر منہ کر کے کہندا ہے او نہ مارو جریج اللہ دا ولی ہے، میں تے فلاں اڑیاڑی دا پتر ہاں، بکریاں دے فلاں چھیڑو دا پتر ہاں، چرواہے دا پتر ہاں، لوگ قدماں چ ڈگ پئے کہندے نے بس سرکار معاف کر دیو، تسی تے جو چاہو کر سکدے ہو، لو ہن رب منی پے نے، کیوں جی پہلے ویکھو مشرک تے جاہل نا جڑا، یا تے ولیاں دی گستاخی کر کے جہنم وچ جائے گا تے جا ولیاں نو رب مان کے، یا پھر ولیاں نو رب مان کے جہنم وچ جائے گا، جہنم اودے واسطے رجسٹرڈ، کیوں اس واسطے ہن کہندے نے جو چاہو کر سکدے ہو تسی، تے جو چاہو کون کر سکدا بول، نہیں سارے نو پتہ کسے نو شک ہے، جو چاہے کون ہے جڑا کر سکدا ہے، اللہ، یہ کہندے نے تسی با رب مان لیا نا، استغفر اللہ استغفر اللہ، تے جریج اللہ اکبر اللہ، جریج نو کہندے نے سرکار اسی تیرا معبد خانہ اٹ نال اٹ کڑکا دتی او تے گرا دیتا ہے، آکھے تے پکیاں اٹاں دا بنا دئیے، ولی کامل شیخ الحدیث مولانا عبد الرشید مجاد آبادی حافظ اللہ تعالی او فرمایا کردے نے بخاری پڑھاندیاں ہویاں، کہندے ہوندے نے جریج آکھدے سن نہیں نہیں کچیاں تائی رہن دیو، کدھرے بغیر تحقیق دے پھر نہ مینوں مارن لگ جو،
ہاں جی پھر نہ لگ جائے او مارن اس واسطے جو رائج کہندے سن دے اندر تہاڈا کوئی قصور نہیں مینو میری ماں دی بد دعا لگ گئی ہے ادھر ویکھو دوسرا پوائنٹ آ گیا سونیا پھر اویس کرنی دی اک بات کراں گا تے گل مک گئی دوسرا پوائنٹ سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا ہے سارا جگ نبی دی عزت کرے نبی نو اللہ نے حکم دتا اپنی ماں دی عزت کرے ادھر ویکھو گلاں تے دور سنوں بھی کہندے سو جان وذکر فی الکتاب مریم اذن تبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لگا بشرا سویا حضرت مریم اپنے گھر دے حضرت عیسیٰ دی امی گھر دے مشرقی کنارے دے اندر ہویاں ادھروں جناب حضرت جبریل انسانی شکل دے اندر آیا آ کے جناب کہندا ہے مریم مریم گالی کر لگیا تے حضرت مریم پریشان ہو گئیاں کہ وہ جیاں گلاں کردا منہ تے پلہ کر لیا پردے نال ہو کے کہندیاں نے کہنی کہندیاں نے کی کہندیاں نے پردے اندر ہو کے کہندیاں نے قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا کہندیاں نے دعائی دعائی اللہ دی پنا جتنا بھی پرہیزگار ہیں آپ ضرور ہوئے گا تیرے حاجی نوازی ہون اندر مولانا صاحب تے قاری صاحب ہون اندر شک نہیں کر دی مگر اصول اصول ہی ہویا کر دے رہے انی اعوذ بالرحمن تسی رحمان میں تے رحمان دی پناہ درنا چاہنی دعائی دعائی اللہ دی بنا ان کنت تقیا مولانا عبد الرشید مجاہد آبادی کو اجے تک حضرت حدیث پڑھا رہے ہوں دینے میرا ٹائم ہوئے نا جلسہ ادھر کدرے ہوئے میں سویرے 7 بجے تو پہلے باوضو ہو کے سامنے بیٹھ جانا اللہ دی قسمیں ہیرے تے موتی بکھیر دینے ایک دن کہن لگے اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے پوچھیا جبریل جدو مریم نے اللہ دی پناہ چاہدیاں ہویاں تینو ان کنتا تقیا آکھیا سی تیری کی کیفیت سی حضرت جبریل کہندے نے سونیا میں تے پرا منہ کر کے مریم وال کنڈ کر کے نظراں جھکا کے کھڑیا ہوڑا ہو گیا سا اللہ میری عزت والی با پردہ با خیا غیرت والی عزت والی ماں بہن تیرے پردے دا حیا تے اللہ دے فرشتے بھی کر دیں اللہ دا فرشتہ جبریل پرامو کیتے ہوئے نظرہ جھکائے ہوئے نیویاں پائے ہوئے بولے قال انما انا رسول ربک میں تے اللہ دی پناہ دے اندر آنا قال انما انا رسول ربک میں اللہ دی پناہ درانا چاہنا جی میں حالانکہ کہندے نے میں تے رب دا سنے ہی بن کے ار کے آیا مریم پریشان کی ہو گئی ہے اللہ دا پیغام لے کر کے آیا تے پیغام کیے اللہ کہندا لی اخاب لکی لِأَخَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا پاکیزہ بیٹا دین لگے اللہ کی کہندہ ہے میں تینوں پاکیزہ کئی کہندے نے ویکھو جبریل آیا انہیں آن کے آکھیا میں مریم میں تینوں بیٹا دین آیا غیر اللہ حیثی کے نہیں بیٹا دتا کہ پھر نہ دتا استغفر اللہ کڈا غلط ترجمہ کیتا جاندہ ہے پہلا آیت بھی نہیں بدلی آیت بھی نہیں بدلی حضرت کوئی آیت ہے قال انما انا رسول ربک میں تیرے رب دا سنے ہی بن کر کے آیا پیغمبر پیغام لے کے آیا تینو ایس ایم ایس دین آیا تے اللہ دا پیغام جی پتر آپ دین آیا سن تے رب دا پیغام راج ہی رہ گیا تے جبریل تے امین نے کیوں جی امانت دار نے نا جبریل امین
ਉਹ ਪੈਗਾਮ ਜਿਬਰੀਲ ਅਮੀਨ ਵਾਦਾ ਕਾਟਾ ਕਰ ਦੇ, ਇਹ ਡਾਇਰੈਕਟ ਔਰ ਇਨਡਾਇਰੈਕਟ ਸਪੀਚ ਸਮਝੋ ਤੇ ਸਹੀ ਆ, ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਵੀ ਅੱਜ ਕੱਲ ਸਮਝਦੇ ਨੇ। ਲੀ ਆਗਾ ਬਲਕੀ ਗੁਲਾਮਨ ਜ਼ਕੀਆ, ਹਾਂਜੀ ਤੈਨੂੰ ਪਾਕੀਜ਼ਾ ਬੇਟਾ ਅੱਲਾ ਨੇ ਆਖਿਆ, ਡਾਇਰੈਕਟ ਸਪੀਚ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗਾਮ ਪਹੁੰਚਾ ਛੱਡਿਆ। ਕਿਉਂ ਜੀ? ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਬੱਚਾ ਦੇਣਾ, ਪਾਕੀਜ਼ਾ ਬੇਟਾ ਤਾਂ ਫਰਮਾਨ ਲੱਗਿਆ। ਕਿਉਂ ਜੀ? ਪੁੱਤਰ ਕੌਣ ਦਿੰਦਾ ਏ? ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ, ਅਕੀਦਾ ਤੇ ਬਣਾਓ। ਧੀਆਂ ਕੌਣ ਦਿੰਦਾ ਹੈ? ਜੀ ਜੀ, ਜੇ ਦੇਵੇ ਤੇ ਦਿੰਦਾ ਅੱਲਾ ਨੀ, ਤੂੰ ਉਸੇ ਤੇ ਰੱਖ ਤਸੱਲਾ ਨੀ, ਜਿਹੜਾ ਭਰਦਾ ਏ ਹਰ ਕਹਿੰਦਾ ਪੱਲਾ ਨੀ, ਤੇਰਾ ਹੋ ਜਾਏਗਾ ਬੇੜਾ ਪਾਰ ਨੀ, ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਜਾਏਗੀ ਅੱਲਾ ਬਾਜਨ ਗੈਰ ਬੁਕਾਰ ਨੀ, ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਜਾਏਗੀ ਕਿਤੇ ਪੁੱਤਰ ਦਿੱਤੀ ਜਾਂਦਾ ਏ, ਕਿਤੇ ਧੀਆਂ ਹੀ ਧੀਆਂ ਜਾਂਦਾ ਏ, ਕਿਤੇ ਰਲਵੀ ਬਾਰਿਸ਼ ਪਾਉਂਦਾ ਏ, ਕਈ ਲਈਆਂ ਹੈ ਇਨਕਾਰ ਨੀ, ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਜਾਏਗੀ ਅੱਲਾ ਬਾਜਨ ਗੈਰ ਬੁਕਾਰ ਨੀ, ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਜਾਏਗੀ। ਮੌਲਾਨਾ ਇਬਰਾਹਿਮ ਖਾਦਮ ਨੇ ਕਮਾਲਾਂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ, ਕਹਿੰਦੇ ਜਦ ਮੌਤ ਆਵੇ ਤਕਦੀਰਾਂ ਦੀ, ਉੱਥੇ ਲੱਤ ਨੀ ਅੜਦੀ। ਕਿੰਨਾ ਦੀ ਤੁਸੀਂ ਕਹੀ ਜਾਓ, ਮੈਂ ਤੇ ਤਰਮੀਮ ਕਰਨ ਦਾ ਦੀਆਂ, ਕਿਹੜਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਐਤ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਜਿਹਦੇ ਤਰਮੀਮ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ, ਹਦੀਸ ਤੇ ਨਹੀਂ ਨਾ, ਹਾਂਜੀ ਜੁਮਲੇ ਹੀ ਨਹੀਂ ਨਾ, ਜਿਹੜੇ ਕਿਸੇ ਨੂੰ ਚੁਬਣ ਜੁਮਲੇ ਮੈਂ ਕਿਉਂ ਬੋਲਾਂ? ਹਾਂਜੀ ਤੁਸੀਂ ਆਖੋ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਨੇ ਆਪਣੇ ਵਕਤ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਲਿਖ ਦਿੱਤਾ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜਦ ਮੌਤ ਆਵੇ ਤਕਦੀਰਾਂ ਦੀ, ਉੱਥੇ ਲੱਤ ਨਹੀਂ ਅੜਦੀ ਵੀਰਾਂ ਦੀ, ਵੀਰਾਂ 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 ਦੀ, ਨਾ ਜ਼ੋਰ ਵਰਾਂ ਅਮੀਰਾਂ ਦੀ, ਜਦ ਖਿੱਚ ਲੈਂਦਾ ਰੱਬ ਤਾਰ ਨੀ, ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਜਾਏਗੀ ਅੱਲਾ ਬਾਜਨ ਗੈਰ ਬੁਕਾਰ ਨੀ, ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਜਾਏਗੀ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਸ਼ੁਕਰੀਏ ਦਾ ਵੱਲ ਸਿਖਾਉਂਦੇ ਗਏ, ਅਲਹਮਦੁਲਿਲਾਹਿਲਲਜ਼ੀ ਵਹਬਲੀ ਅਲਲ ਕਿਬਰਿ ਇਸਮਾਇਲਾ ਵਇਸਹਾਕ ਇੰਨਾ ਰੱਬੀ ਇੰਨਾ ਰੱਬੀ ਲਸਮੀਉ ਦੁਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਮੇਰਾ ਰੱਬ ਮੇਰਾ ਮੇਰੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦਾ ਸੁਣਨੇ ਵਾਲਾ ਏ। ਜੀ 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 ਜੀ, ਹੁਣ ਗੱਲ ਅੱਗੇ ਚਲਾਈਏ ਸੋਹਣਿਆ। ਹਜ਼ਰਤ ਮਰੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਈਆਂ, ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਇਹ ਕਿੰਝ ਹੋ ਸਕਦਾ, ਕੁਆਰੀਆਂ ਮੈਨੂੰ ਬੱਚਾ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਹਜ਼ਰਤ ਜਿਬਰੀਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਸੁਣਾਇਆ, ਮਰੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਅੱਲਾ ਦੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਦੇ ਇਜ਼ਹਾਰ ਵੇਖ। ਲੇਕਿਨ ਇੱਧਰ ਵੇਖੋ, ਜਦੋਂ ਵਕਤ ਆਇਆ, ਮੁਖਤਸਰ ਬਾਤ ਕਰੀਏ, ਬੱਚਾ ਜਣਿਆ ਏ। ਹਜ਼ਰਤ ਮਰੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਈਆਂ, ਅੱਲਾ ਜਾਵਾਂ ਤੇ ਜਾਵਾਂ ਕਿਹੜੇ ਪਾਸੇ? ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਖਾਣ ਪੀਣ ਦੀ ਚੀਜ਼ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਦੁੱਧ ਉਤਰਦਾ ਨਹੀਂ ਪਿਆ, ਬੱਚਾ ਤੇ ਭੁੱਖ ਨਾਲ ਤੜਫਦਾ ਪਿਆ ਏ, ਮਰ ਜਾਏਗਾ ਤੜਫਦਾ ਤੜਫਦਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ, ਮਰੀਅਮ ਮਰੀਅਮ ਤਾ ਤੱਕ ਸਰੀਆ, ਐ ਵੇਖ ਪਾਣੀ ਦਾ ਚਸ਼ਮਾ ਉਗਾ ਛੱਡਿਆ ਏ। ਅੱਲਾ ਖਾਲੀ ਪੇਟ ਕਲੇਜਾ ਖਾਲੀ ਏ, ਨਿਰਨੇ ਹਾਂ, ਅਗਰ ਪਾਣੀ ਪੀਵਾਂਗੀ ਕਲੇਜਾ ਡਿੱਕ ਹੋ ਜਾਏਗਾ, ਕਾਲਜੇ ਤੇ ਦਰਦ ਹੋਣ ਲੱਗ ਜਾਏਗੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ, ਅੱਛਾ ਫਿਰ ਮਰੀਓ, ਵਾ ਉਜ਼ੀ ਇਲੈਕ ਬਿਜ਼ਨ ਨਖਲਾ। ਹਿਲਾ ਜ਼ਰਾ ਖਜੂਰ ਦੇ ਤਣੇ ਨੂੰ, ਸੁੱਕਾ ਤਣਾ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਦਿਹਾਤੀ ਲੋਕ, ਮੁੱਢ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਮੁੱਢ ਕਹਿ ਦਿੰਦੇ ਹਾਂ। ਕਿਉਂ ਜੀ? ਇਹ ਜੀ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਲੋਕ, ਇੱਥੇ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਲੋਕ ਹੋ, ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਤਣਾ ਖਜੂਰ ਦੇ ਸੁੱਕੇ ਤਣੇ ਨੂੰ। ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਤੇ ਕਈ ਵਾਰੀ ਹਲਾਇਆ, ਬੱਚੇ ਦੀ ਪੈਦਾਇਸ਼ ਦੇ ਵੇਲੇ, ਦਰਦ ਦੇ ਵੇਲੇ, ਤਕਲੀਫ ਦੇ ਬਦਲੇ ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਹੱਥ ਪੈ, ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਲੂਣੇ ਵੱਜੇ, ਕੁਝ ਨੀ ਡਿੱਗਿਆ ਹੋਇਆ ਪਾਇਆ। ਹੁਣ ਤੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਤੂੰ ਸਾਕਿਦ ਅਲੈਕੀ ਰੁਕਬਲ ਜਨੀਆ,
تازہ بتازہ کھجوراں ڈگ پہن گیا اللہ اے کیویں ہوئے گا اللہ فرمایا مریم اگے اپنی مرضی نال ہلاندی رہی ہے ہن ساڈی مرضی نال ہلا تے تازہ بتازہ کھجوراں ڈگیاں سامنے پا تے مزے مزے نال کھا ایویں ہویا انج ہلایا نا چھم چھم کھجورا ڈگ اللہ فرمایا فاکلی وشرابی اے واو ہے نا جڑی گل سمجھ لو کدی یاد کرو گے واو ہے نا جڑی واو اے واو دس دیئے کھانا الگ تے پینا الگ وقفہ ہو گیا کیوں جی کنے ڈاکٹر اپنے شرافت علی صاحب کہندے نے کم از کم ڈیڑھ گھنٹے دا وقفہ کیوں جی پھر ڈیڑھ شریف اگا نہیں بدے گا ہاں یہ اپنے کنٹرول جی رہے گا تے جو کھادی جانا پیتی جانا کھادی جانا تا کی جانا تے پھر پی بھی رہنا ہاں مست ہو گیا جی تھک کے آیا ہاں جی اللہ اکبر اللہ پھر انہیں ڈیڑھ شریف نے تو بدنا ہی بدنا یہ اپنے آپ تو باہر ہو جائے گا یہ باہر ہوا تو پھر تینوں بھی ننگے ہی کر دے گا یہ ڈیڑھ اللہ اکبر تیری صحت کا بھی جنازہ نکل جائے گا سونیا جی ود جائے پیٹ کیوں جی ود جائے پیٹ بندہ آ جاندہ ہے اس وزن دے ہیٹ پھر ہڑی تڑپتا رہتا ہے لیا نہیں جاندہ جی جی میرے پیارے ویر ادھر ویکھنا وقفہ پانا ہے وقفہ پانا ہے کیوں جی پہلے ادھا پونا گھنٹا پانی پہلے پھر ہوں وہ تو نہیں نا وقت بندہ بالکل ہی لیکن چلو ماڑی موٹی کوئی چیز مونچ پا کے تے پانی پہلے پی لو ادھا گھنٹہ پہلا پانی پھر ہضم کرو اس تو بعد کھانا کھاؤ تے کھانا کھان تو ڈیڑھ گھنٹہ بعد پھر پانی ہاں جی اللہ اکبر جی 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 اللہ ادھر ویکھو نا حضرت مریم نو تازہ بتازہ کھجوراں ڈگیاں سامنے ملیاں عرش والے نے فرمایا فاکلی فاکلی وشرابی وقری عینا کھاتے کھاتے پی اپنے بچے نو ویکھ ویکھ کے اکھاں ٹھڑیاں کر لے ہاں جی اللہ سونے گل کی بنے گی اللہ فرمایا کوئی بشر تیرے نال کلام کر لگے فقولی انی نظرت للرحمن صوما میں رب رحمان واسطے چپ دا رودا رکھیا ہوا ہے اللہ میں کی کراں گی کی جواب دیاں گی اللہ فرمایا مریم نکل بچے نو لے کے اٹھا کے نکل لوگاں دے سامنے کھوتے صحیح نہ اپنے گھر والے رشتہ داراں دے سامنے اللہ بنے گا کی تانے دے کے عورتاں مار دین گیاں شریکنیاں اللہ فرمایا مریم بس چپ دا رودا تو رکھ لینا ہے جی بچے والے اشارہ کر دینا تیرا کم اگو اسی جانیے تے جانیے جانے ساڈا کم یہ بھی ہویا حضرت مریم جو ہی باہر آئیاں لوگ آگ بگولا ہو کر کے کہندے نے یا اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا مریم نہ تیرا ابا اجدا نہ تیری ماں ہو جی ہارون دیے بھینے نیکا دی جائیے کی چل چڑھائیے فاشارت الی بچے والے اشارہ کر لوگ ہور غصے چاہے کہنے قالو کیف نکلم من کان فی المہدی صبیا مریم آز اللہ ایک برائیاں دے ارتکاب کرے دوسرا ساڑے نال مذاق کرنی ہے کہندے نے ہاں جی تے جناب بڑی عجیب بات ہے نا اللہ اکبر اللہ ادھر مریم مریم نے اشارہ کیتا ہے تے اللہ نے فرمایا میرے بندے عیسیٰ بول ماں دی عظمت اندر بول آج کاری یعقوب ماں دی عظمت اندر بول کے بکھا اللہ نے فرمایا بول میرے عیسیٰ حضرت عیسیٰ بولے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا میں اللہ دا بندہ اللہ نے مینو کتاب عطا فرمائی ہے اور مینو اللہ نے اپنا نبی بنایا ہے
اللہ نے تو فرمایا بول ماں دی عظمت اندر اپنی گلاں کر لگ گئے کیوں جی حضرت عیسیٰ علیہ السلام آئے دے اندر ماں دی عظمت لبیے ماں دی عظمت حضرت عیسیٰ کہنا چاہندے نے لوگوں نبی نجیب و طرفین ہویا کردا ہے حضرت آدم تو لے کے نبی آخر الزمان پیغمبر تک اما حوا تو لے کے نبیاں دیاں ماواں تے نبیاں دیاں بہناں تے نبیاں دیاں بیویاں تے نبیاں دیاں بیٹیاں اللہ نے لڑیاں ہی پاک بنائیاں اے لڑیاں پاک بنائیاں نے او میری ماں دے خلاف ہرزہ سرائی کرنے والے ہو میری ماں دے بارے چ اپنیاں زباناں بند کر لو میری ماں پاک ہے اے دے تے دلیل ایک ہے او اجعلنی نبیا میں اللہ دا نبی ہے دلیل دے میری ماں دے پاک ہون دی اگلی گل جملہ سمجھو سارا ہی نچوڑ آ گیا جے پورے رگو دا واجعلنی مبارکاً اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا جتھے کتھے بھی ہوں اللہ نے میری ٹور بنائی حضرت عیسیٰ کہندے نے عزت میری احترام میرا وی آئی پی مقام میرا میریاں بلندیاں عظمتاں میریاں اے دے باوجود جتنا مرضی اچھا مقام میرا ہوئے اے دے باوجود میرے اللہ نے حکم دیتا ہے وَبَرَّمْ بِوَالِدَتِ اے جے حکم میرے اللہ دا میں اپنی ماں نال چنگا شروع کراں سارے جگ نو اللہ نے حکم دیتا ہے ماں دی عزت ہاں جی سارا جگ نبی دی عزت کرے تے نبی نو اللہ دا حکم ہے اپنی ماں دی عزت کرے یار بات بہت دور پھر درمیان چ رکنی پئی ہے ہن دعا کریے کافی وقت ہو گیا میں ایڈا لمبا تسی تے گھڑیاں بنے ویکھیا نہیں تے گھڑی میرے کول بھی کوئی نہیں تے میں بھی اج مینوں پتہ سی میرا آخری بیان ہے ہاں جی تے بڑا وڈا امتحان ہے ہاں اچھا مینوں پتہ سی کہ میرا اچھا ٹھیک ہے جی میرا ہاں جی میں آخیا مینو پتا سی میرا آخری بیان ہے تے بڑا وڈا امتحان ہے تے اللہ ہی اس امتحان سرخرو فرمایا ہے اللہ نے مدد فرمائیاں لو جی ہوں لوہری کی تمید نہیں تمید بھی تے میری پانچ دس منٹاں دی ہوندی 15 منٹاں دی اج تمید نہیں بنتے کہ بہتے اکتا ہی نہ جاؤ کدھرے ادھر ویکھو جناب دیندی سی لوری سی ماں جھولا جھولا کے یا ربی اب خیلانا محمد فرما کے جھولا جھلندی نالے منگدی دعاواں اللہ اے دے ہی نام لکھ دے میریاں میریاں ساواں مانے جوانی لمی عمر پاک دیندی سی لوری سی ماں بھینا جھلاون جھولے ویرے نے سج دے بھینا نو ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار ذرا لوری سنا کوئی نہیں بس کسی ماں دا پیار دساں ذرا لوری سنا کے یا ربی او کیویں یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی اب قیلانا محمد یا ربی اب قیلانا محمد فرما کے دیندی سی لوری شیما شیما اپنے ویرے نو اے کلیجے نال لگا دیئے عربی زبان دے جملے بول دیاں نے کہہ دیاں نے ہاضا اخلی لم تلدہ امی ترجمہ سنیا جے کہندیاں نے میرا اے ویر مینو ہاضا خلی میرا اے ویر مینو بڑائی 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 پیارا اے بھاویں نہ مانے جمیا پر تاں وی ہمارا اے
بھاوے نامال جمعیاں پر تاویں ہمارا ہے اتھے جملہ مفقود سی استاداں دا لکھیا میرے تک نہیں پہنچ پایا میں آپے جوڑ لا چھڑیا میں آکھیا کھچ دی اے ڈوری ویرا کدی جھولے وچ پا کے دیندی سی لوری شیما شیما کی کہندیاں نے ولیس من نسلن ابی وعمی جی جی دا ترجمہ سنے آجے دسنا بھلا انصاف ہویا یا نہیں ہویا نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسیت تامی جندڑی اے دے نہ لائی لٹ لئی خدائی پیار اے دے نہ لاکے دین دی سی لوری شیما لو جی استاداں دی ادھی لوری تے اگے ادھی میرے تو جڑی اگے ادھی چھڑ دئیے مزید استاداں دی لکھی ہوئی ادھر ویکھ میں آکھیا کہندی اے شیما ویرے مل نہیں لبھ دے نہیں سمجھے تسی لب جاندے نے یہو جی ہٹیاں بکالے تے سپر سٹور شاپنگ سینٹر اج تک بنے ہی نہیں یہو جی مارکیٹاں روئے زمین تے نہیں جے جتھوں مل وک دے پیسے نال ویرے لب جان اے جملے میرے تو ہی جڑے میں کیا کہندی اے شیما ویرے مل نہیں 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 مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی ویرا جھولی وجوا کے دیندی سی لوری شیما اگے کہندی سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظر ویرے تے پا کے دیندی سی لوری شیما اگے شیما کہندی وضحا چہرہ بینو میرا اے ویر جے مینوں اتایا ویرا میرے رب قدیر جے پایان تھما شیما ویرا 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 فرما کے دیندی سی لوری شیما اسے وزن تے میں اپنے جذبات دا اظہار کیتا میں آکھا نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد نبی محمد نبی محمد نبی محمد نبی محمد صلی اللہ علیہ وسلم نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیاں نے تھما کاری محمد محمد کہلا کے نائل لائیاں نے جھڑیاں کاری قرآن سنا کے دیندی سی لوری شیما اگے میں کہ میرے اللہ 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 میرے اللہ یہ جو شیما دی لوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاد شگردانی کمال ادھی استاداں جوڑی ادھے جملے میرے تو جڑ گئے تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی اُن کردہ منتاں کاری ارزاں سنا کے کر لے قبول پیرا رحمت دا با کے آکھو آمین الحمدللہ جی جی بھائی کیسر محمود چوہان صاحب دے والا غلام حیدر اچھا حاجی غلام حیدر مرحوم اچھا جی ٹھیک ہے جی میں اپنے پیارے ویر اپنے پیارے بھائی جناب محترم جناب قیصر محمود چوہان صاحب انہاں دے والد گرامی حاجی غلام حیدر چوہان مرحوم جو فات پا گئے انہاں واسطے بھی دعا کراں گا میرے قاری صاحب ہری قاری محمد عرفان گل صاحب حفظہ اللہ تعالی خطیب اعظم ناروال اور مدرس تہاڈے اس مرکز دے ماشاءاللہ اتنی محنتاں کاوشاں انہاں دے والد گرامی واسطے بھی دعا کران گے اللہ مغفرت فرمائے میرے والدین سمیت اجتماعی جنہاں جنہاں دے والدین فوت سارے واسطے دعا کر دی ٹھیک ہے نہیں اجتماعی دعا ہو جائے سب واسطے آؤ الحمدللہ رب العالمین
والصلاة والسلام على رسوله الكريم. ربنا احفظنا من مصائب الدنيا والآخرة، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وأنت خير الراحمين، رب ارحمكما كما ربياني صغيرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم اشف مرضنا ومرض المسلمين، اذهب البأس رب الناس، واشف انت الشافي، لا شفاء الا شفاءك، شفاء لا يغادر سقما. يا رب جهانا دیا لوگاں نو شفا دے دینے، جڑے جڑے بیمار نے اللہ ساریا بیماراں نو شفا کاملہ عاجلہ دائمہ عطا فرما. اللہ میرے والدین سمیت میرے پیارے جناب پیارے بھائی قیصر محمود چوہان دے والد گرامی سمیت جنہ جنہ دے جو جو فوت ہوئے نے بہنا بھائی عزیز و اقربا، اللہ ساریا نو اپنی رحمت نال جنت الفردوس عطا فرما. اللہ بے اولاداں نو اولاد نرینا عطا فرما. اللہ جنہ کول دیاں دیاں پتراں دی خیر عطا فرما. میرے رانا محمد عمر اللہ انہاں نو بھی بیٹے عطا فرما، اپنی رحمت نال اور بھی بے اولاداں نو اولاد عطا فرما دے. یا اللہ جنہاں نو اولاداں عطا فرمائیاں نے اولاداں نو نیک اور صالح بنا. اللہ والدین دی اکھاں دی ٹھنڈک بنا. اللہ اسی تیرے درد فقیراں، اللہ تیرے درد منگتے اپنے دروازے دے منگتیاں نو خیر دیاں خیراں پا. اللہ سونے اپنے بندیاں نال راضی ہو جا. اللہ میرے ویریاں دے انتظام تمام فرمانے نو، قاری صاحب دی محنت نو، انہاں دے نال جتنے معاونین نے تعاون فرمایا، اللہ انہاں دے رزق بڑھا دے، مال جان آل اولاد اندر برکتاں ہی برکتاں نازل فرما. جو جو دلاں دے نیک ارادے نے سارے اندے سارے ہی پورے فرما. یا اللہ اے دین دے گلشناں نو قیامت تک قائم دائم رکھی. اللہ دن دگنی رات چوگنی ترقی عطا فرما. اللہ سونیا اللہ جی اپنی رحمت نال اپنے دروازے دے منگتیاں نو خالی نہ موڑ. اللہ اللہ سونیا راضی ہو، اپنے بندیاں نال راضی ہو، شرمندیاں نہ کر، ترس کھا جا اپنے بندیاں تے. اللہ جی جو جو دلاں چ نیک ارادے نے پورے فرما دے. اللہ جو جو گزارشات نے اللہ پوریاں فرما. اللہ اپنی رحمت نازل فرما. اللہ سونیا جدو تک زندہ رکھے بڑی شان نال، مارے تے ماری پختہ ایمان نال، اللہ خا خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما. اگے میں دو تین جملے جوڑے، میں آخیا اللہ وزن تے اللہ نے پانا ہے تے سدھے سدھے جملے، میں آخیا اللہ سڑیاں اولاداں چو قیامت تک واسطے کوئی ایک بھی مشرک پیدا نہ فرمائی. اللہ تیری توحید نو منن والے، تیرے نبیاں دی تیرے نبی دی سنت اپنانے والے، تیری راہ اندر دعاں نال تیری دتی ہوئی دولت لٹا آنے والے پیدا فرماندا ہی رہی. اللہ اوہ خرچ کرن گے تو اپنے وعدے نبھاندیاں ہویاں، انہاں دے رزق ودھاندا ہی رہی. رزق ودھ جاندے نے تے ایمان گھٹ جاندا ہے، اللہ پھر ایمان دیاں ہی واسطاں بھی فرماندا ہی رہی. اللہ سونیا ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. اللہ دے بندے ہو، ایک میراز مدا نسخہ دے، اگر چاہندے ہو تواڈیاں اولاداں تواڈیاں اکھاں دی ٹھنڈک بن جان، بیویاں اکھاں دی ٹھنڈک بن جان، پھر اے جناب تائیات اندر بیٹھیا کرو، جتھے رب جعلنی مقیم الصلات دعا پڑھ دے ہو اوتھے نال دا وی اضافہ کر لیو سلام پھیرن تو پہلے. ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. ربنا تقبل منا انك انت السمیع العلیم، وتب علینا انك انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی.
ماشاءاللہ تمام احباب نو اللہ جزائے خیر عطا فرمائے. ایک اعلان سماعت فرماؤ. 18 مارچ بروز ہفتہ بعد نماز عشاء جامع مسجد ابو بکر صدیق ڈیرے والی تلواڑا راجپوتہ دے اندر ایک عظیم الشان کانفرنس منعقد کیتی گئی ہے، جس دے اندر قاری خالد مجاہد صاحب، قاری محمد یاسین